کملی والے اتے پڑھو درود سارے اللہ وچ قرآن دے فرما دیتا رب جان دسی کئیاں نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا اللہ فرما دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ تعالیٰ فرماندے نے کہ میں رب میرے فرشتے اپنے سونے نبی اتے درود پہ پڑھنے یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اے ایمان والے تسی بھی میرے سونے نبی اتے درود پہ پڑھیا کرو اس واسطے تے اللہ والیاں نے لکھا رب جان دسی کئیاں نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا تے اللہ خود پڑھے او دے فرشتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم سنا دیتا عاجز پھر بھی کرے انکار جڑا اونو ازلی بدبخت بنا دیتا تو نماز پہ پڑھنا ہے دو رکعتاں پہ پڑھنا ہے نماز دیاں اللہ دے حضور رکوع بھی کر لیا اللہ دے حضور سجدے بھی کر لے اللہ دے حضور اتحیات تے بے کے اتحیات بھی پڑھ لی تصورات دے عالم چھے اللہ کو لو پیا پوچھنے مالکہ تیری عبادت ہو گئی 10 سلام پھیران کے نا سلام پھیران حکم آیا کہ سلام نہ پھیر کیونکہ عبادت ساری دی ساری کر لئی ہلے تو میرے مٹھے تے سونے محمد تے درود نہیں پڑھیا پھر تو درود پڑھنے نواز دے وچ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیتا علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید پھر پیا پڑھنے برکتاں لا درود اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکتا علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید امام ترمذی نے روایت نقل کی تھی پاک پیغمبر نے فرمایا یاد رکھو میری امت تسی اللہ سونے کولو جیڑیاں پیاں دعاواں منگ دے ہو اپنی جیڑیاں جتانا پہ سوال کر دے ہو یاد رکھو تواڈیاں دعاواں لٹکیاں رہندیاں نے ہمیشہ ٹنگیاں رہندیاں نے سدھیاں تے عرش تے نہیں جاندیاں فرمایا یا رسول اللہ مفہوم حدیث پوچھا گیا صحابہ نے پوچھا یا رسول اللہ ڈائریکٹ عرش تے کنج جائے گی قبول کنج ہوئے گی انہوں استجابت دی صورت کنج لبے گی آپ نے فرمایا میرے اتے درود پڑھیا کرو دعا تو پہلے یا آخر تے اللہ دی برکت نال ساریاں دیاں تواڑیاں ساریاں دعاواں نو قبول فرما لے گا